السلام علیکم بھا جی۔ بھا جی، کی حال اے؟ ٹھیک اے؟ پانی ہیگا؟ نہیں ہیگا بھائی، ٹھنڈا جی۔ سگرٹ ہیگا؟ نہیں بھائی، میں پیندا ہی نہیں۔ میرے کول وی نہیں ہیگا، میں وی نہیں پیندا بھا جی، میں ویسے ہی پچھیا ہیگا۔ اچھا بھا جی، جیہڑا ایتھے اک چینل اے، ایہہ اک منٹ چینل والا، اوہناں دا دفتر کتھے اے شاہ جی؟ اوہ شاہ جی ہوراں دا دفتر اے سامنے اوہ۔ بڑی مہربانی بھا جی، میں سویر دا لبھ رہیا، مینوں کسے دسیا ہی نہیں۔ بڑی کتے پی لیا کرو۔ او بھائی، کدھر کدھر؟ اوہ جاندا نہیں ہیگا میں کون ہیگا؟ کی توں شناختی کارڈ بناؤنا لوکاں دے؟ توں ببو خان نوں نہیں جاندا ہیگا میں کون ہیگا؟ او بھائی، اگے او سائیڈ تے ہو، ببو خان۔ یار، دھکے کیوں دے رہیا ہیگا؟ میں تیرے نال اک گل کرنی ہیگی۔ کیہڑی گل کرنی ہیگی؟ او میں جیہڑے باؤ جی شاہ جی ہیگے نیں، اوہناں نوں ملنا ہیگا۔ او توں نہیں مل سکدا، اوہناں the order, غیر بندہ کوئی اندر نہ جاوے۔ او دس اوہناں نوں، ببو صاحب آئے ہیگے نیں۔ او کیہڑے ببو صاحب آئے نیں؟ توں مینوں جاندا نہیں ہیگا؟ نہیں جاندا، چل اگے ہو، چل۔ میں وی تے اج ہی آیا، توں نہیں جاندا، مینوں پتا توں نہیں جاندا۔ تینوں جاندے نہیں؟ جیہڑے جیہڑے ایتھے آندے نیں ساریاں نوں اسیں جاننے آں، ساڈا اک منٹ چینل ہیگا۔ تسیں مینوں پہلے نہیں ویکھیا تسیں؟ او میں نہیں تینوں ویکھیا۔ او مینوں پہلے دھکا تسیں دتا نہیں؟ او میں ہی ساں۔ تینوں فیر اک دھکا میں دیاں گا کہ جا تے ایتھوں دفع ہو جا۔ ببو دی بددعا توں ڈر، میں تینوں کہہ رہیا۔ او بڑے ویکھے تیرے ورگے ببو خان۔ او بھلوان جی، گل کوئی، وڈے بھائی ہیگے او، شاہ جی ہوراں نوں ملنا میں۔ او ایہہ مننا میں، تسیں کدی آئے نہیں، گئے نہیں، میں کہیا جیہڑا تعارف نہیں نا ہیگا، کسے بندے نوں اندر نہیں آن دینا۔ ویسے بڑے ظالم ہیگے او تسیں۔ او ٹھیک اے، توں اگے ہو، ظالم۔ توں مطلب شریف نوں وی نہیں بنن دتا۔ ایڈا توں شریف۔ او سلطان راہی صاحب نوں وی نہیں۔ چلو اگے ہو، چل۔ بڑے ظالم ہیگے او تسیں۔ او ترسنا توں ببو دے راج نوں توں ترسنا ہیگا۔ توں ایڈا ندیم رہندا نہیں، ترسنا تینوں۔ جدوں ببو دا ناں ہونا اے تے توں ترسنا میرے نال فوٹو کھچاؤن توں۔ او رہن دے، توں ایڈی ماڑی فوٹو میں کھچا کے کی کرنا؟ ظالم ہیگے او تسیں۔ او تسیں تے منور ظریف صاحب نوں نہیں بنن دتا، او راہی صاحب نوں نہیں بنن دتا، مصطفیٰ قریشی نوں نہیں بنن دتا۔ او وڈیاں ہستیاں، وڈیاں شخصیتاں جنہاں دے توں لین ڈیا، توں اوہناں دی جتی ورگا نہیں ہیگا، ایویں آن کے ایتھے ٹور جمائی جان ڈیا۔ تسیں گیٹ دے اگے صرف کھلوتے ہوندے او کہ کدوں اوہناں دی گڈی لنگھے تے میں اک فوٹو لواواں۔ انج ہی توں ببو دی واری وی ہونا ای، میں تینوں ایہہ نہ کہ گڈی لنگھے، گڈی ببو دے اتوں دی لنگھے۔ تے چل میرا ویر۔ ڈر ببو دی بددعا توں، توں جاندا نہیں۔ بڑے آئے تے بددعاواں دین والے یار۔ بلا شاہ جی نوں، شاہ جی۔ اوئے پرے یار، تینوں سمجھ نہیں لگدی تینوں؟ میں بلاؤنا اپنی امی نوں، میں تینوں دسنا۔ بلاؤنا امی نوں، تینوں اک واری کہیا، دو واری کہیا، تن واری تینوں۔ او بھائی، تسیں یار، توں حد اے، تینوں کیہڑی زبان نال سمجھاواں یار تینوں؟ دندی وڈھ دینا ہوندا میں۔ دندی وڈھ دینا، مڑ کے مینوں ٹیکے لواؤنے پین، 14 مرو۔ تھک سٹ دینا میں۔ او ماڑیاں حرکتاں ببو دے وچ نہیں نا۔ شاہ جی، ویکھ لو تسیں آ گئے او۔ شاہ جی۔ چلو ٹھیک اے، شاہ جی آ جاندے نیں ہنے، آ جاندے نیں۔ اللہ کرے تیری نوکری توں تینوں جواب ہو جائے اج ہی۔ ٹھیک اے، ٹھیک اے، ہو جائے گا۔ انشاءاللہ۔ ہاں جی، ہو جائے گا۔ تینوں چٹ ہونا ای توں۔ چلو، ٹھیک اے۔ شاہ جی، پچھے ہو جا۔ ایویں کہنا، گیٹ توں پچھے ہو جا۔ ہاں جی، اوکے جی۔ صرف ایہہ کہنا، گیٹ توں پچھے ہو جا۔ تے فیر پھلاں دی گل۔ میں نے آن کی بیٹا۔ ہاں جی۔ چل پچھے ہو جا۔ میں گیٹ پھڑیا ای، میں چھڈنا نہیں ہیگا۔ او توں گیٹ چھڈ کے بھاویں میرے پیر پھڑ لے، میں تینوں نہیں چھڈنا۔ اللہ کرے تیری بڈھی مرے۔ اوئے تیرا فٹ۔ ببو نوں توں جاندا نہیں، توں ببو دے واسطے پھل وچھاؤنے، پھل۔ پھل وچھاؤنے نہیں، پھل پاؤنے نیں ببو دی قبر تے۔ تیری برتھ ڈے تے لعنت۔ آ لین دے شاہ جی۔ اوئے شاہ جی، شاہ جی۔ او شاہ جی، گھنٹہ ہو گیا میں کھپائی جان ڈیا تہاڈا ناں لے لے کے۔ شاہ جی، مائی باپ بہت تنگ کر رہیا ہیگا۔ او کی ہویا بھلوان؟ او ببو بڑی دیر توں دھکے کھا رہیا جی۔ شاہ جی، بس میں تہاڈا ایہہ اک منٹ چینل سن کے تے میں ایتھے آیا بئی بڑیاں دھوڑاں سنیاں تہاڈیاں۔ او شاہ جی، اک مسئلہ ہیگا، میں ذرا تہاڈے نال بہہ کے بیان کرنا چاہندا۔ چل آن دے یار، اندر آن دے یار، کوئی بندے دا۔ ایہہ صرف شاہ جی ہوراں دی وجہ نال میں تینوں لنگھن دینا، نہیں تے ورنہ تینوں میں دھکے مار کے نا تے ایس علاقے چوں باہر کڈھ دیندا۔ توں مینوں نہیں جاندا، توں میں جاندا نہیں ہیگا۔ اوئے، کھلو جاؤ۔ لڑنا نہیں۔ صرف مہمان جیہڑا۔ ہاں۔ ہلو۔ میں لڑ نہیں رہیا، میرے ہتھ پچھے ہیگے۔ اوئے، کی کتے دی توں چربی کھادی اے؟ شاہ جی نہیں، مہربانی۔ بس چپ کر۔ ایہہ دھیان رکھو، مینوں اس طرح دا ببو لگدا، گوڈے نوں ہتھ نہیں، جتی لاہن نوں پین ڈیا۔ اوئے، وڈے ہیگے نیں۔ وڈھ لینا تے 14 ٹیکے لوانے پے جاندے نیں، چپ کر جا۔ چلو ٹھیک اے، تسیں وڈے ہیگے نیں، شاہ جی ڈر تینوں۔ چلو تینوں موقع دے رہے آں، چینل دے اگے باہنے آں، جیہڑی کوئی تکلیف اے، اوہ تینوں پوڈکاسٹ تے باہنے آں، گورنمنٹ تیکر پہنچانے آں۔ کوئی پریشانی والی گل نہیں۔ شاہ جی، میں لڑائی لڑوئی نہیں، ایہہ پرامن محلہ اے، پرامن لوک ایتھے رہندے نیں۔ جی۔ ایتھے کوئی لڑائی جھگڑے والے نہیں رہندے۔ لہٰذا توں وی بھئی کنٹرول کر، جے کوئی آوے، پہلے مینوں دس۔ مہمان ہو گئے توں۔ شاہ جی، تہاڈی ڈیوٹی لگی، اسیں سنبھالی ہوئی اے۔ جو تسیں کہنا، اسیں تہاڈے کہے تے عمل کرنا۔ شاہ جی، میرے ہتھ پچھے ہی گئے نیں۔ تسیں مائی باپ کجھ وی کہہ سکدے او، تسیں 1 منٹ والے ہیگے۔ تیرے ہتھ اگے وی ہون نا تاں توں ککھ نہیں کر سکدا۔ اوئے، توں وی کھلو۔ 1 منٹ والے کجھ نہیں کہہ رہے، توں ادھے گھنٹے توں مینوں کھپا رہیا ہیگا۔ ناظرین، ایہناں دا مسئلہ حل کرنا، اسیں گورنمنٹ تیکر پہنچانا ساڈا فرض اے۔ تے لہٰذا آ یار، اندر آ۔ مہربانی اللہ نے۔ اچھا جی، اچھا۔ اوئے، اندر نہیں آؤن دینا، نہ ہی کسے بندے نوں اندر آؤن دی اجازت اے۔ شاہ جی۔ اوہ جیہڑا کوئی پردیسی آ جائے، اوہدی گل سننا ساڈا فرض بندا نا۔ ٹھیک ہو گیا۔ چلو، بس۔ شاہ جی، ایہنوں کڈھ دیو، میں نوکری کراں گا ایہنوں۔ اوہ، وڈا منہ تیرا۔